افضال بھائی۔ لو جی، پہلی کبڈی بابا ناصر شاہ۔ او یار، اگے سنیا سی کمنٹر غصے ہو گئے، ٹینشن نہیں لینی۔ لو جی، پہلی کبڈی۔ چل او میرے ڈھول سوہنیا، تینوں رب دیاں رکھاں، جیہڑے راہواں توں آویں، راہواں نوں تکاں، اج تکدیاں تینوں 13 چک دیاں اکھاں۔ لو جی، رانا وقاص، رانا وقاص، تگڑا جپھا، پہلے تاڑیاں مار دیو، زندہ باد۔ ایدھر سٹیج تے آ جا۔ ہائے ہائے ہائے۔ بھتیجا رانے وقاص نے ڈھاہن والی گل کر دتی اے۔ ایدھر حاجی ولوں پیسے پھڑ، ایدھروں پھڑ، آ جا سٹیج تے۔ اور جو پاکستان آرمی نال سنگتاں میرے ویریو، ہاں جی، 4712L دا۔ ویکھو جی، اگے چار جاپھی، بابا ناصر شاہ کلب 4114L، Javed کھوکھر جی، لگ گیا جی۔ کہندے کھوکھراں دا پتر، کہندے جی طیب کھوکھر دا کزن اے منڈا۔ چل وی سوہنیا، منڈا لے گیا جی پوائنٹ 4712L دا جی۔ ایدھر کبڈی پاؤن فیر ودھیا منڈا، کہندے جی، کہندے شاہ ابراہیم بھٹی جی، کیا بات آ جی، کھاڑے دی دھرتی اے، کیا بات آ کہ چار جاپھی اے۔ ویکھدے آں کیہدے نال ہوندی اے ٹکر۔ اور ڈھاہن والی گل کر دتی اے منڈے نے فیر۔ میرے ویرو تاڑیاں مار دیو جی۔ دوسرا جپھا، کیا بات آ جی۔ جی، منڈا میرے ویرو پڑھیا لکھیا اے، 16ویں جماعت چ پڑھدا اے، کہندے جی خالد بھٹہ، ملکہ ہانس دی دھرتی آ پاک پتن دی۔ کہندے کہ جنہاں عشق نمازاں پڑھیاں اوہ کدے نہیں مردے، ولیاں دے درباراں اتے رہن گے دیوے بلدے۔ بلال جوڑا، بلال جوڑا، ایدھر وی جپھا اگر لگ جاندا تے میرے ویرو اودھر وی بڑا تگڑا جپھا۔ تن ویرے، مولوی ناصر دا چھوٹا ویرا۔ لو جی، تاڑیاں مار دیو، زندہ باد جی، زندہ باد۔ کیا بات آ جی۔ اک منٹ بابا جی، تسیں کری جاؤ جنی مرضی۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن ودھیا جی، کہندے شانی کوبرا، کہندے جی راشد جٹ دا شاگرد منڈا ہویا۔ ویکھدے آں جی، 80 والے انور جٹ دا چھوٹا وڈا ویر راشد جٹ، اوہناں دا شاگرد۔ تاڑیاں مار دیو جی۔ چل وی میرے سوہنیا، پا کبڈی۔ کہندے جی ایدھر فیر، کہندے جی شاہد پترا، شاہد پترا اج نکی ٹیم وی لے کے آیا سی۔ رانے رحمان دیاں ایس منڈے تے بڑیاں محنتاں، بڑیاں ای ایس منڈے دے نال محبتاں میرے ویرو۔ فیر ڈھاہن والی گل کیتی آ، پر ہاں جی، استاداں دا اشارہ کہ نمبر ہو گیا میرے ویرو شاہد۔ پسند آ تے تاڑیاں مار دیو۔ زندہ باد جی۔ فیر منڈا کبڈی پاؤن ودھیا جی، 3814L۔ کیا بات آ، 4114L اوہ کھیڈدا منڈا، پاکستان آرمی نال سنگتاں اے۔ اک کنی تے کھلوتا کہندے جی شانی جٹ، آرمی والا لگ گیا، نثار جٹ دا چھوٹا ویرا۔ کہندے جی پنج ویر کھیلدے آ۔ ویکھدے آں ڈھاہن دی کوشش، دوویں آرمی والے آ۔ ویکھدے آں کہ 30 سیکنڈاں، ہاں، نمبر ہو گیا جی وکھرے دا۔ اج طیب کھوکھر اوہناں دی ٹیم دا۔ ایدھر فیر کبڈی پاؤن ودھیا جی، پاکستان آرمی نال سنگتاں مانا۔ چل او میرے سوہنیا، شامیں وی منڈا کھیل کے آیا، دوسرا میچ آ۔ اک تے کھارو جٹ آ، وچوں نکل کے لگا میرا خیال کہندے جی جوڑا۔ جی او سوہنیا علی جوڑا، جوڑیاں جگ تھوڑیاں لڑن بتھیرے۔ کیا بات آ جی، آئے ہائے ہائے، نمبر ہو گیا جی میرے ویرو 4712L دا، نمبر ہویا 4712L دا۔ ایدھر فیر وی جی چٹا چھور رنگ آ منڈا، چٹی چادر لاہ سٹ کڑیے، پہن فقیراں والی لوئی، چٹی چادر نوں داغ لگے سی، لوئی نوں داغ نہ کوئی۔ اک کنی تے آئے ہائے وچوں نکل کے لگا منڈا، کہندے جی طاہر بلے دا، ویکھنا پینا اشارہ۔ وقاص، رانا وقاص کہندے آ، ویکھدے آں طاہر بلے دا کی اشارہ۔ نمبر ہو گیا میرے ویرو۔ پڑھیا لکھیا منڈا، ہجے وی پڑھ رہیا میرے ویرو، بڑی گل اے، منڈا بہت ای سوہنا اے، ریڈر بڑا تگڑا۔ آئے ہائے، گٹا چکیا، کہندے فیر ڈھاہن والی کوشش، پر نمبر لے گیا جی خالد بھٹہ۔ منڈا رانیاں دا، منڈا رانیاں دا، 4712L دے جاپھی، 4114L بابا ناصر شاہ کلب جی، بھائی استاد مرتضیٰ فوجی، بھائی جاوید کھوکھر صاحب جی، رانا جیبا، پاکستان ریلوے نال سنگتاں، آرمی تے ریلوا، آرمی تے ریل والے۔ آئے ہائے ہائے، تاڑیاں مار دیو جی شانی جٹ واسطے۔ آئے ہائے ہائے، کیا کھیلدے آ۔ سب توں چھوٹا کاکا جٹ اے ایہناں دا ویرا۔ آئے نثار جٹ دے چھوٹے ویر اے۔ ایدھر فیر منڈا جی شاہد پترا، ایہنوں آپدے پنڈ رانے رحمان نے موٹر سائیکل دا مان سنمان کیتا سی میرے ویرو۔ 13 والیاں دے کم ویکھ لو کہ ایہناں نے دو موٹر سائیکل دتے سی، اک رانے حیدر نوں۔ لو جی، ایدھر لگ گیا بلال جوڑا۔ بھجدیاں جان بچاؤنی بہت اوکھی، جدوں نال ڈاڈھیاں دے میل پے جائے، کی مجال اس دا بنے کیوں نہ، جس لکڑ تے مٹی دا تیل پے جائے، نکل۔ چل وی شانی کوبرا، شانی کوبرا جی ایس ٹائم کبڈی پا رہیا۔ ہاں جی، نثار جٹ دے ویرے نال ٹکر کیتی، پر آئے ہائے ہائے، آ جی ماہی ساڈا نکا جیہا، بابا گلانی کہندا ہوندا نا جی۔ اودھر فیر گیا جی منڈا، کہندے جی 4712 دا اج دوسرا میچ کھیڈ رہیا منڈا۔ پہلے نزاکت کھوکھر، نزاکت کھوکھر جی، بھائی جاوید کھوکھر دا بھتیجا اے، طیب دا ایہہ میرے ویریو کزن اے۔ ویکھدے آں، نمبر ہو گیا میرے ویریو مانے دا۔ کبڈی۔ والد صاحب وی ایہدے صوبیدار آرمی دے وچوں ریٹائر ہوئے آ۔ اگانہہ منڈا وی میرے ویریو سوہنی کبڈی پا رہیا، ضلع ساہیوال دا۔ مانتران وی بن سکدا اگر محنت کرے۔ اک کنی تے دتو بلوچ اے، فیر رانے وقاص نے ڈھاؤن دی کوشش کیتی اے، پر بلے دا اشارہ ویکھنا پینا اے کہ نمبر کیہدا۔ نہ، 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 نہ بئی۔ خالد بھٹہ جی 47 ولوں کبڈی پاؤن گیا منڈا۔ ویکھدے آں کیہدے نال ہوندی آ ٹکر۔ ہائے ہائے ہائے، اودھر لگ گیا کہندے جی نزاکت کھوکھر، نزاکت کھوکھر جی، ریاست کھوکھر دا لخت جگر اے۔ پر نمبر، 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 کجھ وی کہہ سکدے آں، نمبر ساہی دا ہو گیا اے۔ تاڑیاں مار دے یار بھٹے واسطے۔ اودھر استاد فوجی سرور سلو صاحب وی۔ ویلکم جی، جی آیاں نوں۔ ایدھر فیر صاحب رام بھٹی، اک دلہ بھٹی باردا ہویا۔ ایدھر صاحب رام بھٹی نے پائی اے کوڈی۔ ویکھدے آں۔ آئے ہائے، نمبر لے، ہائے ہائے، کوئی نئیں، کوئی نئیں، کوئی نئیں۔ دتو شاہد پترا 70 کلو دی ٹیم لے کے اج ایس گراؤنڈ دے وچ اتریا سی میرے ویریو۔ ساڈے ساتھی کمنٹری وی چلن گے، کیونکہ پہلے میچ ایہناں نے سارے کیتے آ، ایس کر کے اسیں ہن چل رہے آں۔ ہاں جی، ویکھدے، ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، نمبر ہو گیا جی بلال جوڑے دا۔ استاد جی ایویں ای آ۔ کون ودھیا منڈا کہندے جی، ایدھر رانا جیبا، ہاں جی، 4114 وال پنڈ آ منڈے دا۔ بابا ناصر شاہ کلب بڑی وڈی ہستی ہوئی، درویش ہوئے، جنہاں دا وڈا وڈا میلہ لگدا بابا ناصر شاہ کلب جی، اوہناں دے ناں تے ایہہ کلب بنیا۔ اودھر رانا وقاص، اکو جیہیاں جوانیاں، اکو جیہیاں پاوراں۔ آئے ہائے ہائے، نمبر، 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 نمبر رانے جیبے the. Number ہو گیا جی بھائی جاوید کھوکھر دی ٹیم دا، 4114 بابا ناصر شاہ کلب دا۔ فیر ایدھر ودھیا منڈا جی 4712 جٹ برادران دا اتھوں منڈا ہیرا ہویا نثار جٹ، جیہنے ایشین سٹائل دے وچ بڑے تگڑے۔ لو جی، دوویں ای اکو جیہیاں پاوراں، اکو جیہیاں، ویکھو، ہائے ہائے ہائے، کھارو جٹ لگا سیگا، کہندے کہ نمبر لے گیا مانا جٹ۔ چل وی شاہ رام بھٹی، اکاڑے دی دھرتی آ میرے ویریو۔ ایس ٹائم اگے چار جاپھی سجیا ہویا ماں کھیڈ کبڈی the ground 13 چک اج خوشیاں محسوس کر رہیا۔ بڑی اچھی رونق آ، بہت ای اچھی۔ استاد منیر 43-9 والے جتھے جاندے ماحول بنا دیندے آ۔ آئے ہائے ہائے، آئے ہائے، چھوٹو گجر تے وڈو گجر، کیا باتاں۔ جوڑے، ایدھر وی جوڑے تے اکو جھنڈ دے آ جی۔ ہاں جی، ایدھر فریاد گجر صاحب استاد منیر دے نال آئے ہوئے، بہت اچھی ساؤنڈ، اچھی لائٹنگ۔ جتھے مرضی شادی کروائیں، پر ساؤنڈ ساڈا ای لوائیں۔ ہاں، اودھر فیر اوہ جٹا کدھر چکیا منڈے نے؟ کیہڑا اے؟ بلال جوڑا اے، بلال جوڑا، بلال جوڑا، بلال جوڑا۔ تے کہندے آ جی منڈے اگوں خالد بھٹہ، خالد بھٹہ، خالد بھٹہ تے بلال جوڑا، تاڑیاں مار دیو۔ ہائے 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 ہائے۔ ملیر جے تسیں جگرا رکھیا کرو۔ چل او سوہنیا، پا کبڈی۔ ایدھر فیر منڈا کبڈی پاؤن ودھیا جی، کہندے بتھرا، عامر بتھرا، اک دن مطلوبے ہوراں دے بڑیاں پائیاں جی، 35-32 موٹاں والے۔ آئے ہائے ہائے، ویکھدے آں جی بھائی طاہر دا اشارہ کہ نمبر ہو گیا۔ دی ٹیم دا کوئی رولا تاں نئیں؟ اج ای گلاں کر لیو ساریاں یار، مڑ کے گراؤنڈاں دے وچ نئیں ہونی چاہیدی۔ اوں آ منڈیاں دی کوئی گل ہے تے اج ای کر لیو، کل نوں بڑا تگڑا فائنل دیکھن نوں لبھنا تہانوں ویرے، جیہڑی ایہناں چوں ٹیم جتی، بہت تگڑا فائنل ہوئے گا کل۔ دوسرا، ہاں جی، کالا شاہ کالا، میرا کالا اے تے دلدار، تے گوریاں نوں پراں کرو۔ او جاندا جے، او جاندا جے، خرگوش ورگی دوڑ آ۔ کیا باتاں جی۔ ایدھر فیر منڈا آیا جی، کہندے مانا، نمبر اگے لے آیا جی منڈا 4114 واسطے شانی کوبرا۔ ایدھر فیر کبڈی پاؤن ودھیا جی نثار جٹ ہوراں دا ہیرا۔ آئے ہائے، آرمی نال سنگتاں، انشاءاللہ تعالیٰ ادھا پنڈ ایہناں دا آرمی دے وچ چلا گیا۔ بڑی گل اے یار، منڈے محنت کرنی چاہیدی آ۔ ایدھر اک کنی دے اتے آ نثار دا ویرا شانی جٹ، اک تے دتو بلوچ، وچ وڈو جوڑا، چھوٹو جوڑا، وچ عرفان لما، پاکستان آرمی نال سنگتاں۔ آئے ہائے ہائے، شرام بھٹی، شاہ شرام بھٹی۔ کیا پا کبڈی۔ ایدھر کہندے خالد بھٹا، خالد بھٹے نے پائی آ کبڈی جی۔ ہائے ہائے ہائے۔ فیر ایدھر کہندے جی منڈا۔ ایہہ کیا بات آ جی، تگڑا منڈا جی کہندے کھوکھراں دا۔ ویکھدے آں، لو جی 30 سیکنڈ، تگڑا جپھا نزاکت کھوکھر نے تگڑا مار کے جپھا بابے ناصر۔ پوائنٹ حاصل کیتا میک they اتے جی ساڈا افضال ویر۔ دیو بابا جی، ہن اوہنوں بولن دیو، کیونکہ آپاں پیار نال ساریاں نوں ونڈنا۔ جی کبڈی دے امر جتھراں دے جاپھی انعام ہے دتو بلوچ۔ اج شامی دونوں بیسٹ بنے نیں۔ 29 والا گراؤنڈ دا جناب پوائنٹ دے گا امر جتھراں دا۔ نمبر رانے رحمان دے کلب دا سینئر ریڈر۔ ایسے پنڈ وچ منڈلا موٹر سائیکل دا مان سمان کیتا گیا۔ سامنے چار جاپھیاں چوں کون لگے گا؟ اک بنے بلال جوڑا، علی تے نال ہی او لگا جوڑا۔ جوڑا بڑا تگڑا جاپھی ہے، پر ویکھنا پینا ہے جی اس دا۔ آ شاہر پترا دا جوڑا نمبر ہیگا ریڈر دا۔ جی ہاں، تے پہلاں آخری کبڈی، کبڈی والا شاہ مہران بھٹی، پنڈ 34 ہے لکاڑا۔ پاکستان واپڈا استاد شاہ جٹ دا شاگرد کبڈی پا رہیا سامنے۔ اگے چار جاپھی رانے وقاص نے تن جپھے تگڑے مارے نیں۔ جی شہزادیا، اک بنے عرفان تے نال دتو۔ او لگا رانا وقاص، رانے رحمان دا ویر۔ جی سوہنیا، حاجی عزیز الرحمان دی ٹیم دا تگڑا جاپھی ہے۔ پوائنٹ ہو گیا شاہ بہرام دا نمبر کبڈی دے کھاتے۔ مانے دی روڈ ہے، مانیا، مانا گیا کبڈی پاؤن واسطے ببر شیر۔ اور ویکھو کی بندا ہے۔ جی او سوہنیا، آہا، آ گیا جی۔ ادھر جاکی تے مانا جٹ پاک آرمی دا نوجوان ہے، بہت تگڑی کھیڈ پا رہیا ہے۔ اس ٹائم کھیڈ کبڈی دا میدان، دونوں ٹیماں۔ شاہ بریام، ایہہ ساہیوال دی دھرتی دا گبھرو ہے، ساہیوال دی دھرتی دا۔ تاں ویکھو، اک بنے مہر دتا بلوچ، اوہدے نال علی جوڑا، کنی دے اتے نوجوان بہت تگڑا۔ جی جی، اور اس ٹائم فیر ویکھو کی بندا، بلے بلے جی، ایہہ سوہنیا۔ آہا، ایہہ آ شاہ بریام بہت اچھی ریڈ پا کے تے جی پترا کبڈی فیر پاؤ گا۔ رانا رحمان حیدر دے کلب دا تگڑا ریڈر شاہد پترا، ہسدا کھیڈدا کبڈی پاؤن والا منڈا جے۔ اگے چار جاپھی، اک بنے جوڑا برادران، اک بنے او لگا بلال جوڑا۔ چیچہ وطنی دا سپر سٹار جاپھی ہے، پر نمبر ہو گیا پترے دا۔ جی اشرا گیا، گڈ، شاباش۔ جی عامر وتھرا، اج شامی منڈا 29/11 دا ٹورنامنٹ the best raider بنیا۔ اس ٹائم فیر پاؤندا کبڈی، استاد رانے جبار دا شاگرد ہے۔ پاکستان آرمی، پنڈ 3814 کسووال دے بالکل لاگے۔ رانے کاشف دے علاقے دا منڈا کبڈی پا رہیا۔ سردار بلی ڈوگر، رانا نوید، ایہہ وی انجوائے کر رہے نیں کبڈی نوں۔ جی جی، ادھرلے پاسے ایہہ نمبر ہو گیا دتے بلوچ دا جی۔ گڈ، شاباش۔ پائے گا سجاد جٹ تے مانا جٹ، دوویں سپر سٹار پلیئر نیں 47/12۔ آصف جٹ پنجاب پولیس والے اور نال ہی نثار جٹ، انوار جٹ، سرور سلو، سارے اس ٹیم نوں پورا سپورٹ کردے نیں۔ آ لگا کھارو جٹ دا اعلان ہے کہ ایہہ وی کبوتری 24 گھنٹے اڈی ہے۔ صبح 7 وجے چھڈی تے اگلے 7 وجے بیٹھی ہے اور ریکارڈ کبوتر بازی اس ٹیم وچ۔ لے بئی، شانی کوبرا ریڈ پا رہیا ہے۔ کاف کچیاں کلیاں رہن کھڑیاں، چنے گچ حویلیاں ڈھیندیاں نیں۔ جدوں موج نواݨی پائے پھیرا، ہتھیں مہندیاں لگیاں رہندیاں نیں۔ ویہلڑے اوکھڑے سوکھڑے لنگھ جاندے۔ جی۔ چل وی، ادھر کبڈی پا رہیا نوجوان، ویکھ اکو جیہی لمی ریس ہے۔ اور بلے جی سوہنیا، آئے شاہد پترا، ملکہ ہانس دی دھرتی، بابے وارث شاہ کتاب لکھی جتھے بہہ کے، کھیڈ پا رہیا شاہ وریام۔ جی سوہنیا، شاہ وریام کبڈی پا رہیا نوجوان کہ کہندا جنگل بیلے ٹریکٹراں واہ چھڈے، وگ رانجھے دا چرے تے چرے کتھے، پانی ڈک کے ڈیم بنا چھڈے۔ دتا بلوچ، اللہ دتا، اللہ نے دتا جپھا جے دتا، تے ویکھو کی بندا۔ دتا، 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 تاڑی مار دیو دتے لئی۔ آہ جپھا کڈھیا ای، سواد آ گیا ای کھیڈ کبڈی دا۔ جی اوئے اللہ دتیا، تینوں رب نے جپھا دتا تے ڈراؤنا دتا۔ ایس ٹائم دتے بلوچ دا چنگے جپھے دے انعام جناب، زندہ باد۔ ادھر کبڈی فیر پائے گا مانا جٹ۔ دتیا ادھر چوہدری حیدر کول آنا جی واپس۔ ادھر وی لگ گیا بلال جوڑا، کوڈی فیر برابر ہو رہی یار، تاڑی مارو اک واری، زندہ باد۔ حیدر جٹ 109 12، اور بابے رنگ لو رانے دے اگے کوئی لے۔ جی، زندہ باد۔ ایہہ وی اپنی جیب چ۔ اگلی کبڈی کون پائے گا؟ ریڈر دا نام ہے عامر وتھرا۔ چھوٹے سجن نال ٹکر ہوئی کہ نہیں، پتہ لگے گا۔ استاد تنویر اللہ، استاد زبیر، استاد زبیر اللہ انٹرنیشنل کبڈی پلیئر دسن گے۔ او وقاص، رانا وقاص، اے تیرے صدقے، جی رانا، گڈ یار، حاجی عزیز ادھر آئے، رانا ادھر آیا، ڈاکٹر اشرف ولوں 1000 روپیہ انعام، حاجی عزیز الرحمان ولوں۔ گڈ یار، تگڑا جپھا مار کے نمبر، اج چار جپھے مارے نیں۔ حاجی عزیز کول آؤ، آ جا، آ جا۔ ڈاکٹر صاحب، او پراں نکر چ وی 1000 روپیہ جے۔ زندہ باد یار، کیا بات ہے رانا۔ جی جی، ادھر حاجی صاحب کولوں۔ ادھر کی ہو گیا جی؟ چل بئی، پترے دی ریڈ ہے، اگانہہ ول ودھیا پہلوان، پترا شاہد اس دا نام، کھیڈ کبڈی دا نوجوان، بہت تگڑا کھیلدا ہے۔ آؤ ویکھ، ٹچ ماریا اور پوائنٹ رانا تنویر اللہ ہی دسے گا بئی کی کردا۔ لو کبڈی فیر پائے گا شاہ برات بھٹی، وڈے استاد دا چنگا شاگرد ہے۔ ایسے باتاں نہ مندرا کر لگے، سامنے چار جاپھی، 34-2 والا کاڑے والے کبڈی دا منڈا اپنا پتر گیا جے۔ ایس ٹائم ساڈے کول لائیو دے رہے نیں کبڈی۔ سامنے آ لگ گیا وقاص۔ او جی، اس راجہ اج کے سب توں بہتے جپھے مارن والا منڈا میچ دے وچ۔ اور بھٹی لے گیا نمبر، زندہ باد۔ فرق ہے شانی کوبرا جی، کبڈی فیر ویکھنا پئے گی کہ کون پائے گا۔ ریڈر دا نام ہے، اوہ، علی جوڑا لگا، مانا جٹ دے علی جوڑا۔ گڈ یار۔ طارق چندل صاحب 750 توں کبڈی کوبرا۔ چل شہزادیا، ایس ٹائم سینئر تجربہ کار پلیئر ہے کبڈی دا، شہزادہ ریڈر، وڈا کھلاڑی، دتو بلوچ لگا۔ استاد تنویر اللہ صاحب دسن گے، نمبر جاپھی دا جی۔ گڈ یار۔ واہ۔ نام بولدا ہے، کریے محنتاں تے افضال دی تاں بولدا۔ اگلی گل کر افضال بھائی۔ جی، پترا فیر کبڈی پائے گا۔ ادھروں شانی کوبرا دوسر کبڈی پا رہیا، ادھروں پترا دوسر پا رہیا۔ کیا بات ہے جی، دوناں بنے منڈے ایس ٹائم تیز ہو گئے۔ علی جوڑا تے شاہد پترا، اک بنے وڈا جاپھی، او تیرے صدقے جوڑیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کمال ہے یار، زندہ باد۔ آئے، دو دو تن تن بازیاں مارن والا منڈا عامر وتھرا کبڈی فیر پائے گا۔ ایس ایم حاجی شیخ صاحب، کامران جٹ صاحب، اوہناں دے نال نال آ لگ گیا علی گجر، قہار جٹ دا شاگرد لگا جے، پر ڈبل ٹچ فیر ہو گیا، نمبر ہو گیا فیر وتھرے دا۔ ایہہ پاک فوج دے۔ چل وی مانا جٹ، چھوٹا قد دا، سیانی ریڈ مارن the master mind player ہے۔ ویکھ کی کردا ہے۔ ایہہ وی بورے والے دی دھرتی تے بہت تگڑا کھیڈ کے مڑیا۔ جی اوئے سوہنیا، کھارو جٹ، کھارو۔ ایہہ مانا جٹ، پت دونے جٹاں دے، کہندے ہائے ہائے، اکھڑ گیا، اکھڑ گیا۔ روٹی چک کے اڈ گیا لگدا ہے۔ ایس ٹائم بالکل پیراں توں اکھڑدا ہویا کھارو جٹ ساڈا یار اور کھیڈ کبڈی پا رہیا ایس ٹائم شاہ بریام بھٹی جی۔ اور کہندا میں دلہ بھٹی ماردا، میری مغل نہ بھلسن یاد، مینوں رولن والے رل گئے، میں ہالے تک شاد۔ ارکھی پتر لبھدا، سب آکھن وریام، پولیساں پٹھے ڈھاؤندیاں، مینوں ڈپٹی کرے سلام۔ سانوں کہندے سی کہ اج میچ کرنا ٹیم جی، تے اسیں اڈ اڈ جائی دا سی۔ اج تہاڈے ساؤنڈ تے بولن ڈئے آں۔ کیا بات ہے جی، ڈی جے ساؤنڈ رانا منیر دوابیا صاحب۔ بہت ہی اچھی کبڈی پئی آ، تکھے پیراں دے نال گبھرو مڑدا ہویا۔ آؤ آیا، چل وی ثاقب، گلاں کر ہاں اگلیاں 5-7 منٹ۔ کھلاڑیاں دے علاوہ باقی بندے باہر آ جاؤ، لڑائی دا جھگڑے دا موسم بن جاندا۔ جیہڑے بدل ایویں گجدے، اوہ وردے نہیں اے۔ جی ایہہ دتا، اللہ دتا، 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 دتا تے لیکن شانی آ گیا۔ اوئے ہوئے ہوئے، دتو دی بڑی محنت اے، لیکن ایدھر مانا جٹ تے اوور ٹو صداقت راجپوت۔ ہاں بئی، جٹ کبڈی پا رہیا میدان وچ تاں دوجے بنے۔ آؤ ویکھو بئی، اک واری فیر ٹرائی ہو رہی اے۔ بلال جوڑا دھرتی 13 شہید پاکستان رانا علی شان انٹرنیشنل سٹار ہویا۔ رانے گلو دا ہیرا پتر، شہید آف پاکستان رانا علی شان، دنیا کبڈی دا بہت تگڑا سٹاپر، اوہدے چک دا اے بئی بلال۔ ایدھرلے بنے کہندے نیں کہ ایس ٹائم بہت سوہنا مقابلہ، سو ریفری صاحب دا ویکھدے بئی۔ ہاں بئی، ایہہ کہندے نیں رائے شاہد پترا، استاد منظور شاہ کبڈی کلب دا، ببر شیر کھڈاری۔ اور دھکے وجدے ہوئے درشکو، پوائنٹ ہو گیا پترے دا بئی، علیحدہ جیہے style was and flood lighting system, جنہاں دی شاخ چیچہ وطنی سٹی دے وچ وی آ گئی اے بئی۔ بہت تگڑی دکان بئی، چیچہ وطنی سٹی دے وچ وی لائٹنگ دستیاب بئی اور ساؤنڈ مل سکدا اے۔ اعلیٰ معیار، اعلیٰ کوالٹی۔ ایدھر دتو بلوچ دھاوا بولیا ہویا اے اور دوسرے بنے شاہ رام بھٹی کاڑے دی دھرتی والا آرمی والا شیر اے، پر پوائنٹ دھاوی دے کھاتے جڑے آ۔ چل وی، ایہہ مانا جٹ اے، غالباً ریڈ پا رہیا ایس ٹائم۔ ویکھو وی کی بندا اے۔ طاہر وحید گجر، بلا گجر اپنے ویلیاں دا، خالد تپلے دا شاگرد اے، اپنے استاد دا بڑا مان کیتا اے۔ آؤ آئے جی، اوہ جاپھی بہت تگڑا جپھا۔